ضعیف اگر نظر پڑے، رسول کا جمال بن، ظالم اگر آئے نظر، قہرِ ذوالجلال بن۔ خدا کے آگے سر جھکا کہ سرکشوں کا سر جھکے، قضا ستمگروں کی ہو، ستم زدوں کی ڈھال بن۔ نہ تسی برما دی ڈھال بنے، ہاں، نہ تسی یمن دی ڈھال بنے، نہ تسی عراق دی ڈھال بنے۔ پرویز مشرف دی کتاب میرے کول موجود ہے۔ جدوں گئے سی نا امریکہ، اخبار وچ آیا سی بھئی پرویز مشرف بش نوں کہیا کہ میری کتاب ویچو ایتھے۔ بش کہن لگا کہ ہمارا مہمان یہ چاہتا ہے کہ اس کی کتاب خریدی جائے۔ ہاں جی، بش یعنی طعنہ دتا سی، اوہنے کہیا ہمارے مہمان صاحب یہ چاہتے ہیں کہ میری کتاب کو خریدا جائے، لہٰذا ایہنوں مطلب ایہدی کتاب خریدو تاکہ ایہدی جیب وچ ڈالر جان۔ تے جے ایہہ ہوندا صلاح الدین ایوبی دی طرح، فتح بیت المقدس کے موقع پر پوری صلیبی فوجی جناب خچراں بھر بھر کے سونے دیاں، چاندی دیاں، ہیرے دیاں، جواہرات دیاں، سارا سامان قیمتی لے جا رہے سن۔ تے علی بن سفیان جیہڑا خفیہ انٹیلیجنس، جیویں ساڈی ISI ہے، اس طرح دا اوہ صلاح الدین ایوبی دا ISI دا اوہ یعنی ہے سی سربراہ۔ اوہنے جدوں ویکھیا نا کہ اوہ سارے جنرل جیہڑا اوہ سامان سمیٹ رہا ہے، تے اوہنے ہس کے منہ ادھر کر دتا۔ اوہنے کہیا، تسی ایہناں چیزاں دے لالچی ہو، جس اسلام نوں میں مندا، اس اسلام نے میری نگاہ وچ مٹی تے سونا برابر کر دتا۔ چلو۔ یہ غازی، یہ تیرے پراسرار بندے۔